ایاک نعبد و ایاک، سارے بولو ایاک نعبد و ایاک نستعین۔ ساڈا وزیر اعظم پاکستان عمران خان صاحب حفظہ اللہ تعالی، ہیں جی، ایاک نعبد و ایاک نستعین بڑا پڑھدا، مکے گیا اوتھے بھی ایاک نعبد و ایاک نستعین، مدینے گیا اوتھے بھی اجلاس دے اندر ایاک نعبد و ایاک نستعین، پاکستان ہوندا ہے پھر بھی ایتھے ایاک نعبد و ایاک نستعین۔ کمیاں بھی ہیں، کمزوریاں بھی ہیں، مہنگائی بڑی ودی جا رہی ہے، اسی غریب مردے جا رہے ہیں، پریشانی بڑی ہو رہی ہے، ٹیکس تے ٹیکس لگدا پیا، اتنے پریشان ہو گئے ہاں کہ عمران خان دے دور ہے کتے داڑیاں تے بھی ٹیکس نہ لگ جائے، سانو مولویاں نو ہر مہینے داڑھی دا بل جمع کرانا پے، تو ہی لیا بھائی ادھر بل جمع کرا ادھر کرا۔ مسئلہ یہ ہے کہ کمیاں کمزوریاں بھی ہیں، پر کوئی وقت آئے گا انشاءاللہ مہنگائی ختم ہو جائے گی، ملک خوشحال ہو جائے گا، وقت آئے گا، آکھو انشاءاللہ۔ مگر میاں نواز شریف صاحب تواڈے کولوں بڑی وڈی غلطی ہو گئی، تساں فوج دے بارے چیف آف آرمی سٹاف دا توالا دیتا، انج نہیں سی کرنا چاہیے میاں، تیرے تے توقع نہیں سی۔ فوج ساڈی جان ہے، فوج ساڈی جان ہے، فوج تو ساڈی جان قربان ہے، سرحداں تے پہرا دین والا ایک ایک فوجی جوان ہے، ماواں دے پتر نے، بہناں دے بھائی نے، جنہاں اپنی زندگی دین دے نام، اسلام دے نام، پاکستان دے نام لا دیتی ہے۔ میاں اے تو چنگا نہیں کیتا، تیرے کولوں اے کم چنگا نہیں ہویا۔ سنو ذرا، سارے دا سارا پاکستان دوستو، ساری دی ساری عوام پاکستان دے بھی نال ہے، پاکستان دی فوج دے بھی نال ہے۔ قسمیں ساڈے فوج دا نام آندا نا جدوں، مودی جڑا نا مودی ہو جاندی ہو دی، اس وقت جا پیندا، اس وقت مودی جناب مودا بہ جاندا ہے، کہندا میں مر گیا، ٹرمپ بغیر بوکی دے پمپ۔ اس واسطے یہ بڑے جناب پنکار بن دینے، اسی یہ ہاں تے اسی وہ ہاں، نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس، اماں تیری ویگن لگ دی، ابا تیرا ٹرک، نس مودی نس تیری ہو گئی ہے ہن بس، انشاءاللہ اسلام دا پرچم لہرائے گا۔ یہ تسا میرے نال نہ رل کے جواب دینا، میرے خیال 12 بج گئے، ایک سوا ایک، ویکھو میں اور کچھ بچیا ہوئے، پہلا ایک پھر سوا ایک، 17 2 اور ود گئے جی۔ جب میں صدقے جاؤں ابو بکر معاویہ قسمیں کیا سما بنایا جی، مسلمانوں کدی ساری رات ہو انجی کئی کہندا رہے نا، مسلمانوں میرے نبی دیو غلاموں، غیرت مند انسانوں، رب دیو مہمانوں، کدی ساری رات انجی کہندا رہے میری جانو۔ خدا دی قسم ہے تسی ایک ایک بندہ ساڈی جان ہو، او جے مولویاں نو سنن ہی کوئی نہ آوے کہ اسی میرا مطلب ہے وانس نو کہیے، حضرات توجہ فرماؤ ذرا، کیا تہاڈا ٹور رب نے بنایا، مولویاں دے سامنے بیٹھ کے ماشاءاللہ کڈی محبت کڈے پیار دے نال سن دے ہو۔ اس واسطے دوستو میں تانوں مبارک دینا وا، تسی قرآن پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنن واسطے آئے ہو، سننا ذرا دھیان دے نال سننا۔ ہر مومن جیڑا وہ طلبگار ہے، رب ذوالجلال مددگار ہے۔ اور اسی طرح میں دعوت دینا چاہنا، ایماندار بنیے تے صحیح، قرآن سنو، وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔
فرمایا غم نہ کرو پریشان نہ ہو تسی ہی بلند و بالا ہو گے شاعر اسلام مولانا یا عمیر صاحب شاعر انقلاب حافظ سلمان ربانی صاحب سننا ذرا رب فرما دے نے پریشان نہ ہو غم زدہ نہ ہو ٹور تہاڈا ہوئے گا عزت تہاڈی ہوئے گی چودھر تہاڈی ہوئے گی وقار تہاڈا ہوئے گا شان تہاڈا ہوئے گا ان کنتم مؤمنین فرمایا تسی ایماندار بن کے وکھا دیو اسی تانوں عزت وقار عطا فرما کے وکھا دیاں گے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے رب نے مومنات احسان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تشریف لے آئے تو انہوں ترجمہ سناوا ترجمہ سن لو حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے پھر آکھو مولانا کدھر چلے ہیں قسمیں بڑا ٹھاٹ بنے کتے نہ جا یار آ جا یار آ جا جے پیشاب بھی آیا جے کوٹھلا کوئی گھنٹہ کو اللہ پاک انہاں دی زندگی دراز کرے آمین کو ادھر توجہ فرماؤ میرے دوستو حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر انہاں عظمت پائیاں نے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں جو دائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے سونے دیا زلفاں دی سونے دیا مکی دیا مدنی دیا مٹھڑے دیا پیارے دیا آلہ دیا نرالا دیا زلفاں دی کی صفت بیان کراں خود رب سچے لوگو جدیاں قسمہ چاہیان میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کنا واسطے رؤوف الرحیم بن کے آئے سننا اللہ پاک دا قرآن لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین حافظ صاحب بالمؤمنین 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 رؤوف الرحیم اللہ سبحانہ و تعالی ارشاد فرما رہے ہیں رب کائنات نے فرمایا میرا سونا فرمایا رؤوف رحیم بن کے آیا مومنہ واسطے تو انہوں پھر ترجمہ سناوا سنو میرے مصطفیٰ علیہ السلام دی عظمت پاک پیغمبر علیہ السلام دا مقام پاک پیغمبر علیہ السلام دا شان تڑپ جاؤ نبی علیہ السلام دی عظمت دی بات آئی ہے کتنا سونا نام پاک محمد صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم جی گلہ کرو پیار دیاں یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا آگے سننا و بشر المؤمنین و بشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا میرے مصطفیٰ علیہ السلام دیاں گلاں سنو ذرا جے گلاں کرو پیار دیاں سوا ایک تو اتے ٹائم ہو گیا ہون بولو پھر بولو
جے گلاں کرو پیار دیاں تے کول تے قرار دیاں تے پھر گلاں کرو ہٹھاڑ والیو پھر گلاں کرو مومنو اللہ دے سونے یار دیاں جے گلاں کرو پیار دیاں سینے وچ پے جاندی ٹھنڈ سینے وچ پے جاندی ٹھنڈ سینے وچ پے جاندی ٹھنڈ تے منہ وچ گھل جاندی کھنڈ سینے وچ پے جاندی ٹھنڈ تے منہ وچ گھل جاندی کھنڈ پڑا میں جدوں ہٹھاڑ اندر پڑا میں جدوں جل سے اندر پڑا میں جدوں پتر دے اتے پڑا میں جدوں اجتماع دے اندر حدیثاں سرکار دیاں جے گلاں کرو پیار دیاں نہ سونا ایک پل غیر دی نہ چنگی لگے گل غیر دی نہ سونا ایک پل غیر دی نہ سونا ایک پل غیر دی نہ چنگی لگے گل غیر دی مینوں تے بس چنگی آ لگن مینوں تے بس اچھی آ لگن مینوں تے بس پیاری آ لگن حدیثاں غم خار دیاں جے گلاں کرو پیار دیاں سارے آکو سارے صلی اللہ پھر پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے پاک پیغمبر علیہ السلام دے یار کہ ہو جی عزت والے سننا ذرا ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم